الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ وأصحابہ وأزواجہ وأولادہ وأہل بیتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیب ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت نال تمامی سامعین درود شریف پڑھ لیجیے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا السلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک پارگاہ سید الانبیاء محبوب کبریا شب اسراء کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات اصل کائنات شکل کائنات وجود کائنات حقیقت کائنات وجہ تخلیق کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ مقدس دے اندر درود و سلام دا نصرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ پر شکر کے مالک کائنات نے پاکیزہ گھر دے اندر جمعۃ الایام نو جمعۃ المبارک نو ادا کرنے واسطے مل اکٹھے ہونے دا موقع عطا فرمایا۔ اللہ رب العزت اس حقیر ساری حاضری نو اپنی بارگاہ معلیٰ دے اندر قبول فرما کے میرے تواڈے واسطے باعث نجات و برکت بنائے۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں سید الایام نورانی لمحات نے دعا یہ ہے کہ اللہ رب العزت پاکیزہ گھڑیاں دی برکت دے نال تمامی احباب دی دینی دنیاوی ظاہری و باطنی جسمانی و روحانی مشکلات نو دور فرمائے، آسانیاں نو کامیابیاں نو کامرانیاں نو مجھ اور آپ تا مقدر بنائے۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں ماہ رجب اپنی رفتار دے نال اپنے ہدف دی طرف اپنی منزل دی طرف گامزن نے۔ پچھلے جمعۃ المبارک چے اسیں حضور تاج الہند عطائے رسول ہند الولی خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمت دا ذکر خیر اس وجہ دے نال کیتا کہ 6 رجب نو آپ دا عرس پاک سرزمین ہندوستان چے منعقد ہوندا ہے تے اسی آپ تے ماننی ہاں تے اللہ رب العزت دی قرآن پاک دی نس تو اسی آغاز کیتا کچھ محبتاں دے پھول تواڈے واسطے کچھ اپنی ذات واسطے رانجھا راضی کرنے دا سما پیدا ہویا۔ اج اسی 27 رجب المرجب دی نسبت دے نال معراج مصطفیٰ دے اوپر لب کشائی کران گے، کوشش کران گے کہ چند ایک مسئلے سمجھ لیے تو کچھ سمجھا لیے۔ اللہ رب العزت دی لا ریب لا عیب مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے 15ویں پارے دا آغاز والا حصہ تلاوت کرنے دا شرف پایا کہ سبحان اللہ سی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی
الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اس آیت نو اگر سمجھنا ہوئے تو سب تو پہلا اسی اس کا معنی دیکھاں گے کہ رب کائنات اس کے اندر اعلان کی کر رہی ہے، کیونکہ اسی عربی نو سمجھنے دی قدرت نہیں رکھ دے، اسی نسبی اعتبار تے علاقائی اعتبار تے اردو نال تے پنجابی دے نال شغف رکھنے ہیں۔ تے رب کریم فرما رہا سبحان اللہ سی اسرا، فرمایا بے شک پاک ہے وہ ذات جو رات کے لیل من المسجد الحرام الی المسجد الاقصی، جو رات کے تھوڑے سارے حصے میں مسجد حرام سے مسجد اقصی تک لے گئی۔ اقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر، فرمایا اس مسجد اقصی میں لے گئی جس کے گرد و نواح میں، بارکنا حولہ گرد و نواح میں ہم نے، رب اپنے آپ نو کہہ رہا، فرمایا ہم نے جس کے گردا گرد برکتیں رکھی ہیں۔ یہ عنوان ایک الگ ہے، لیکن سب تو قبل سمجھنا کہ اسی اس آیت نو بنیاد بنا کے اس چیز دا دعویٰ کرنے ہیں کہ رسول کائنات سید عالم نور مجسم رات دے تھوڑے سارے حصے چ گئے نہ لامکادیاں بلندیاں تے سیر کر کے آئے نہ جنت دا مشاہدہ کیتا۔ رب کائنات دے محبوب پاک علیہ الصلاۃ والسلام نے جہنم نو تکیا، آگوش قدرت دا لطف لیا، پلٹ آ کے دوبارہ اپنے بستر تے جلوہ فرما ہو گئے۔ 18,000 سال دا عرصہ گزر گیا، لیکن جدوں محبوب جا رہے سی جس مقام تے کائنات دا سرکل اس وقت سرکٹ جا کے کھڑا سی نا، جدوں پلٹ آئے نا تے سرکٹ اس سے مقام تو شروع ہویا ہے۔ اسی اس چیز تے دعوے دار ہیں، لوگ پریشان ہو جاندے، اتنا بڑا دعویٰ کہ رات پوری بھی نہیں لگی، تھوڑا سارا حصہ لگیا۔ میں کہا کولو بات کوئی نہیں، قرآن کہہ رہا ہے لیلم من المسجد الحرام، پوری رات نہیں، رات دا تھوڑا سارا حصہ۔ تے قرآن کہہ رہا ہے، تے قرآن دے سچی ہونے تے کسے بندے نو شک ہو سکدا نہیں۔ جڑا شک کرے گا اسلام دے نال دا ریلیشن شپ بھی کوئی نہیں، تے جدا اسلام دے نال تعلق کوئی نہیں، انہوں دلیلہ دینے دی سانو ضرورت بھی کوئی نہیں۔ اسی رسول اللہ دے مانیاں تے اسی کلام دی حضور دے مانیاں دے نال کر رہے ہیں۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام دی ذات دے بارے چ ساڈا یہ دعویٰ ہے کہ حضور رات دے تھوڑے سارے حصے چ گئے نا، سارے معاملات ہوئی نا، لیکن لوگ پریشان ہو جاندے نا، کن جو ہے کس طرح ہوئے، عقل نہیں ماندی۔ میں کہا صاحب بڑیاں چیزاں نا جڑیاں عقل نہیں ماندی، لیکن انسان کیتی کھلوتا ہے، اگر نہ کرے تے تسلسل کائنات ڈسمس ہوندا ہے، معاملات زندگی ڈوبتے نہ ٹوٹتے نہ۔ سوال پیدا ہو گیا کہ کس طرح، میں کہ ایک لمبا وقت لوگاں نے اس چیز دی مخالفت چ لگایا کہ تخت بلقیس کن جڈیا ہوا چ، اتنا باری تخت، او دے اوپر بندے بھی بیٹھے، وہ کن جڈیا۔ لوگاں موٹیاں موٹیاں کتاباں لکھیاں تے ساڈے بزرگ نا انہاں دا جواب دیندے رہے، وہ دہریہ قسم دے لوگ سی، کہندے سی رب تے ہے لیکن تخت بلقیس کن جڑ گیا، اوپر بندے بیٹھے دینا، تخت اڈیا چلیا جا رہی ہے، عقل چ بات ہی نہیں آ رہی۔ تو ساڈے بزرگاں نے کتاباں لکھ لکھ کے انہاں چیزاں دے جوابات دیتے کہ اڈ سکدا ہے، اگر او چاہے جڑا کہہ رہا ہے کہ ان اللہ علی کل شیء قدیر، رب ہر چیز تے قدرت رکھدا ہے، جے او ڈا دے تے تینوں مینوں کہدا ایدے اوپر کوئی اعتراض ہے؟ یار وہ تو رب دی قدرت تے شک کر سکنا، وہ چاہے تے ڈا دے، جے وہ چاہے تے راہ جاندے نو تخت عطا فرماوے، تے جے وہ چاہے تے شاماں کولو در در خیر منگاوے۔ یہ تو یارو دی مرضی ہے نا، موج ہے نا، جدو اس نے کہہ جو دیتا کہ ان اللہ علی کل شیء قدیر، میں ہر چاہت پہ قدرت رکھتا ہوں، جے رب دی منشا بن گئی، چاہت بن گئی کہ تخت اڈنا چاہیے تو اڈ رہا ہے، اسی من نہیں بیٹھے ہاں۔ لیکن لوگاں اعتراض کیتا، لوگ کہندے کن جڈیا؟ میں کہا پھر وقت دے پہیے نے گردش کیتی تے ہن نہ جہاز اڑدے نہ، تے ایک نہیں کئی جہاز اڑدے نہ، پھر ایک بندے دے نہیں ہزاراں بندیاں دے سراں تو گزر جاندے نے۔ کدی کسی بندے نے اعتراض نہیں کیتا کہ جہاز کنج اڑ رہا، میں نہیں ماندا یہ کس طرح اڑ سکدا ہے، 500 بندہ بھی دے اوپر سوار ہے، تے پھر ہر بندے دا کوئی سوا من وزن بھی ہے، تے جہاز پرواز کیتی جا رہی ہے، بلکہ جدو وہ ایک بلند مقام تے چلا جاندا ہے، پھر پیلٹ اپنے کیپن چو اعلان کردا ہے کہ ہم 38,000 فٹ کی بلندی پہ پرواز کر رہے ہیں، کوئی بندہ اعتراض نہیں کرتا کہ کنج ہو سکتا ہے۔
میں کہا دیکھو ایک وقت سی ساڈے بزرگ کتاباں لکھ لکھ کے جواب دے رہے تے پھر جا کے تے لوگ مانتے سی تے وچ وچ وہ بھی ایسے نا ہنجار قسم دے لوگ سی پھر بھی نہیں سی مانتے. جہاز اڈیا، دور جدید آیا، سائنس دی ترقی بظاہر نظر آئی، حقیقت چ رب نے حجابات ہٹائے، جہاز اڈیا تے معاملات درست ہو گئے. کدی کسی اعتراض ہی نہیں کیتا کہ کن جو ڈریا سی تخت کیویں اڈیا سی نہیں جے مانتے. آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے پیارے غلاموں پھر دوسرا اعتراض اس بات تے ہویا کہ الم تر کیف فعل ربک باصحاب الفیل. فرمایا وہ جو ہاتھی والے آئے تھے بیت اللہ شریف پہ حملہ کرنے کے لیے، ہم نے ابابیل مقرر کر دیے، وہ اپنے ہاتھوں میں کنکر اٹھا کے آئے. ساڈا قرآن پاک تے کامل یقین ہے، اسی کہنے ہاں کہ ابابیلہ نے جدو آ کے کنکر چھوڑے پھر وہ کنکر گرے، پھر ہاتھی جڑے نا اس طرح تڑپ کے مار گئے کہ جنج عقل ماننے نو تیار نہیں لیکن مرے نے. اسی منی بیٹھی ہاں قرآن پاک تے سانو شک کوئی نہ، لیکن لوگ اعتراض کرتے سی کہ یار اتنا بڑا ہاتھی تے چھوٹا سارا کنکر لگیا تے کیویں مر گیا. یہ جوابات بھی ساڈے بزرگاں دیتے کہ یار اے نہ دیکھو کہ ہاتھی کیویں مر گیا ہے، دیکھو کہ جڑا مرا رہا وہ کتنی طاقت دا حامل ہے. اے دیکھو، اے نہ دیکھو ہاتھی دا حجم کتنا ہے، دیکھو کائنات بنانے والے دی ذات کتنی بڑی ہے. فرمایا جدو اس ذات دا ثانی کوئی نہیں تے او دے کاماں دا ثانی کس طرح ہو سکتا؟ وہ لا جواب کم کر کے دکھائے گا، لا ثانی کم کر کے دکھائے گا. تے پھر جدو بندوق ایجاد ہوئی نا تے پھر لوگ آپ ہی قائل ہو گئے، کہندے مر سکتا ہے ہاتھی، پریشر نہ لاوے، اتنے فاصلے تو آوے، اتنی اس دی ویلاسٹی ہووے پھر ٹکراوے تے پھر مر سکتا ہے. میں کہا کوئی بات نہیں، تھوڑا وقت لگنا، تسی معراج نو بھی مان جانا ہے، وقت لگنا تھوڑا سارا، انشاءاللہ مان جاؤ گے. دیکھو نا ایک شخص نے دعویٰ کیتا کہ میں چاند دی سیر کر کے آ گیا. لوگاں نے اخبارات کے اندروں نیوز پڑھی، بلے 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 فلاں کنٹری دا فلاں شخص گیا، جا کے چاند دے اوپر اپنا قدم رکھ کے اپنے وطن دا سار اونچا کر کے آ گیا. میں کہ تو کانوں بات زن ہو رہی ہیں، کچے پکے جملے کیوں دے رہی ہیں؟ آج تو 1500 سال قبل تیرا نبی کہہ گیا چاند تے شے کوئی نہیں. میں محمد انہاں مقامات تو ہو کے آیا جتھے انسانی عقل جا سکتی نہیں. میں لامکا دیاں بلندیاں تے گیا تے میں آپ نہیں کہہ رہا، رسول کریم نے بعد وچ اس دی تصدیق کیتی ہے. پہلا رب نے کہا کہ سبحان اللہ سی، پاک ہے وہ ذات جو لے گئی لامکان کی بلندیوں پہ رات کے تھوڑے سارے حصے میں، تھوڑے سارے 18,000 سال کا وقت گزر گیا. محبوب وضو کرتے ہوئے گئے تھے، پانی چل رہا تھا، نلکے کی نل ہل رہی تھی، کنڈی ہلتی چھوڑ کے گئے. امامے کے ساتھ کھجور کے درخت کی ٹہنی لگی اور حرکت میں آ گئی. محبوب جب گئے براق پہ بیٹھے، سارے معاملات پلٹ کے دیکھ کے آئے ہیں. 18,000 سال کا دورانیہ گزر گیا. رب فرما رہی ہے کہ جدو میرا محبوب پلٹ کے آیا تے کنڈی جس طرح ہلدی چھوڑ کے گیا سی انجے ہی ہلدی پئی سی. او جڑی امامے دے نال کھجور دی ٹہنی لگی سی حرکت چ آئی سی انجے ہی حرکت ہو رہی سی. محبوب جس طرح گرم بستر چھوڑ کے گیا سی انجے ہی گرم بستر سامنے نظر آیا. اور جس طرح وضو دا پانی بہندا چھوڑ کے گئے سی انجے ہی وضو دا پانی بہندا پیا سی. تے حضور پلٹ آئے نا، سوال پیدا ہو گیا، اتنے سارے معاملات حضور کر کے گئے، اتنا سارا ٹائم لگا کے آئے، پھر یہ سارے معاملات انجے کس طرح ملے؟ میں کہنا میں چھوٹی ساری گڑی پہنی دی، اگر 2 دے اوپر اس دی سوئی آ جائے نا تو میں اس دی چابی نو کھینچتا نا تے ساڑھے پیر سید کبیر علی شاہ صاحب علیہ رحمت فرمان دینا کہ 2 تے کھینچیں گا نا تے 2 دن بعد بھی دیکھیں گا تے سوئی 2 تے ہی ملے گی، 4 دن بعد بھی دیکھیں گا تے سوئی 2 تے ہی ملے گی. تے جدو دوبارہ اس دی چابی نو اندر کریں گا تے 2 تو ہی دوبارہ چلنا شروع ہوئے گی. تے فرمایا حضور کائنات دی چابی نے، جدو رب کائنات نے اپنے محبوب نو بلایا گویا کائنات دی چابی کائنات دی اندروں نکل گئی تے وہ جس مقام تے نسامے کائنات پہنچے دا سی نا اتھے ہی آ کے تے رک گیا. جدو چابی دوبارہ کائنات چ آئی نظام اتھوں ہی چل پیا جتھے حضور چھوڑ کے گئے سی. فرق آیا کوئی نہ. اس وجہ دے نال سمجھ کے میں ایک صاحب دے نال بیٹھا دا سی، وہ دوسرے مقاد پہ فکر دے سی، انہاں بات کی تھی کہ ساڈا یہ موقف ہے کہ یار تعلیمات رسول بیان ہونیاں چاہیے. شان رسول دا کی مطلب ہویا، ایدہ کی فائدہ ہے؟
تعلیمات دسو کہ حضور نے یہ عمل کیتا ہے عمل کیتا. میں کہا اچھی بات ہے, مینوں تے اعتراض ہی کوئی نہیں. میں کہنا تعلیمات بھی دسو تے شانہ بھی دسو. میں کہا میں اس چیز کا قائل ہاں. کہندے جی وجہ کی ہے؟ میں کہا قرآن پاک دی اندر نا سب تو چھوٹی صورتاں دے اندروں ایک سورہ شمار کیتی جاندی ہے انا اعطینا کل کوثر. کیا محبوب ہم نے تجھے خیر کثیر عطا کر دی. دسو اے دے اندر تعلیم ہے کہ محبوب دی فضیلت ہے؟ کہندا جی دے اندر فضیلت ہے. میں کہا کائنات دا کوئی ذی شعور بندہ یہ نہیں کہہ سکتا کہ تعلیم دے اعتبار تے ہے. ہر بندہ آکھے گا کہ یہ شان مصطفیٰ ہے کہ اے محبوب ہم نے تمہیں خیر کثیر عطا کر دی. اس خیر کثیر تو کی مراد آ آب کوثر دا کنواں تیرے حوالے کر دیتا کہ صبح قیامت ہوے گی پیاسی امت آوے گی. محبوبہ جس امتی نو جتنی لوڈ ہوے گی یہ دلہ والے ہاتھاں دے نال آپ پلا دینا. یہ محبوب دے حوالے کر دیتی خیر کثیر. تو میں کہا کہ دسو تے صحیح نا کہ اے عظمت مصطفیٰ شان مصطفیٰ یا تعلیمات مصطفیٰ. چپ ہو گیا. کہندا جی شان مصطفیٰ ہے. میں کہا ناراض نہ ہونا, میرا عقیدہ یہ ہے کہ رب شان مصطفیٰ بیان کرے تو امتی روکے تو میں رب دی ماننا گا کہ امتی دی ماننا گا؟ یقیناً اسی رب دی ماننا گے. تسی بھی ذرا تھوڑی بہت حرکت کرو, مینوں ذرا تسلی رہے کہ میں ٹھیک ہی جا رہا ہوں. میرے حضور دے غلاموں اسی رب دی ماننا گے کہ بندیاں دی ماننا گے؟ اسی رب دی ماننا گے کیونکہ ساڈا یقین کامل ہے کہ ساری کائنات دا نظام غلط ملت ہو سکتا, میرے رب دے وعدے غلط نہیں ہو سکتے, رب دے فرامین چ شک نہیں ہو سکتا. میرا رب کہہ رہا ہے کہ محبوبہ میں نے تجھے خیر کثیر عطا کر دی. تے جدو محبوب دے چرچے شان دے رب کر رہا تے امتی کیوں نہ کرے؟ میں کہا جدو اسی حضور دی شان نو بیان کرنے آ نا تے یہ تصور رکھ کے بیان کرنے آ کہ جڑا عمل حضور نے کیتا تے امتی کرے گا نا یا سنت بنے گی یا واجب بنے گا یا فرض بنے گا, لیکن جڑا کام میرے رب نے کیتا نا جدو امتی کرے گا نا تے پھر وہ رب دی سنت کہلائے گا. رب دی سنت کے رب نے آپ محبوب دی شان بیان کی تھی, اسی بھی کر رہی ہیں. اس دے اندر تے اعتراض ہی کوئی نہیں. رہی بات کہ تو کہنا تعلیمات مصطفیٰ بیان ہونیاں چاہیے, میں کہا جڑا شان نہیں بیان کر سکتا اس نے تعلیم کتھوں بیان کر لینی؟ پہلا شان بیان کر. دیکھو نا قرآن پاک چاہیے اللہ پاک 30ویں پارے چ فرما رہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ. اے محبوب ہم نے تجھے تیری ذات کے لیے تیری شانوں کو بلند کر دیا. یہ رب کہہ رہا ہے کہ محبوب اسی تیریاں شاناں نو بلند. رب تے محبوب دیاں شاناں نو بڑھا رہا ہے. کتنا ناقص تے نکما امتی یا کلمہ پڑھ کے رستے چ ڈکے لگا رہا ہے. صاحب تیرا ذاتی عقیدہ ہو سکتا ہے, دین دی منشا اے نہیں, میرے رسول دی چاہت اے نہیں, رسول دی منشا اے ہے, دین دی منشا اے ہے, کائنات بنانے والے خدا دی منشا اے ہے کہ جدو میرے حبیب دا امتی کلمہ پڑھ کے میرے محبوب دیاں شانہ بیان کرے مینوں وہ بندہ سونا ہی بڑا لگتا ہے, پیارا ہی بڑا لگتا ہے. تے میرے حضور دے غلاموں اے شانہ دے وچوں ایک شان دا نام معراج مصطفیٰ ہے. اس طرح تے حضور سراپائے عصمت بن کے آئے نا, سراپائے افضلیت بن کے آئے نا. انہاں ساریاں عصمتاں دے وچوں, انہاں ساریاں شاناں دے وچوں ایک شان دا نام معراج مصطفیٰ ہے, جس دا آغاز اللہ پاک نے 15ویں پارے دے آغاز تو کر دیتا. اعلانیہ طور تے دس دیتا کہ میرے محبوب دی اے لا مکان دی سیر دے اوپر اعتراض کرنے والیا, تو اعتراض کرنے تو پہلا تک لمی یہ نہ سوچیں کہ کنج ہو گیا کیویں ہو گیا جدو میں رب ہو کے کہہ رہی ہوں کہ سبحان اللہ ذی اسرا, پاک ہے وہ ذات جو لے گئی. رب کہندا میں جو لے کے گیا. پھر تو میری طاقت تے کوئی شک کر سکنا؟ جے تیرے چ ہمت ہے تے پھر رب دی طاقت نوں للکار کے ویکھ. ابراہا آشرم نے للکاریا سی تے رب نے ابابیلاں دے ہاتھاں دے اندر کنکر دے دیتے, فرمایا دی جڑی ہے نا آکڑ یہ سارے دی ساری زمین بوس کر کے آؤ. او پرندے پہلی مرتبہ زمین تے آئے نا, آ کے کنکر چھوڑ دینا. ظاہری طور تے وہ کنکر ہے جدو آ کے ہاتھی نو لگدا ہے تے اس طرح لگدا ہے جس طرح کوئی ایٹم بمب آ کے گریا ہے. ہاتھی زمین تے گردا ہے تے بلک بلک کے جان دے بیٹھتا ہے. یہ سارے دیاں ساریاں قدرتاں میرے رب دیاں نے. رب جس مقام تے چاہے, جس نو جتنا چاہے, جس طرح چاہے عطا کر دے. تے اگر میرا رب چاہے نا کسی دی رسی کھینچنا چاہے تے پھر رب نو کوئی روک نہیں سکتا. تے میرے رب نے اپنے محبوب دی شان نو بڑھا دیتا. ورفعنا لک ذکرک, محبوب ہم نے تیرا ذکر بلند کر دیا اور تیری ذات کے لیے کر دیا. جدو رب نے بلند کیتا
تے میں نا ایک پنجابی دے شاعر دا کلام پڑھ رہا سی، بڑا لطف آیا. تسی بھی محبت دی ذرا اینک لگا کے تے محبت دے کانا نال دل دے گوشے دے اندر اس نو جگہ دینا، لطف آئے گا. فرماندے نا ڈٹھے ورک قرآن دے پھول سارے، تیری شان جیا نہ کوئی ہور ڈٹھا. کہندا ڈٹھے ورک قرآن دے پھول سارے، تیری شان جیا نہ کوئی ہور ڈٹھا. تیری شان دا کرے مقابلہ جیڑا، انہوں عاشقاں اصلی چور ڈٹھا. کوئی نور آکھے کوئی بشر آکھے، پیندہ دن راتی ایہو شور ڈٹھا. اللہ والیاں گل مکا دیتی، تسا ہور ڈٹھا ساں ہور ڈٹھا. گل ہی مک گئی، آ کے ختم ہو گئی. تے جدو اللہ والیاں نے ڈیوائڈنگ کر دیتی ہے، تقسیم کر دیتی ہے، تے تو اللہ والیاں دے لڑ لگ. میاں صاحب عارف کھڑی فرماندے چنگیاں دے لڑ لگی تے میرے جھولی پھل پے، تے مندیاں دے لڑ لگی تے میرے اگلے بھی ڈل پے. تے تو اپنے پھولاں دی قدر کر، انہاں نوں سنبھال کے چل تے چنگیاں دی صحبت اختیار کر. پیرے باہو فرماندے نال کو سنگی سنگ نہ کریے، کل نوں لاج نہ لائیے ہو. تے کوڑے کھو کدی مٹھے نہیں بندے، پاویں سہ منا کھنڈ پائیے ہو. کاواں دے پتر کدی ہنس نہیں بندے، پاویں موتیاں چوگ چگائیے ہو. تے سپاں دے پتر کدی متر نہیں بندے، پاویں چلوآں دودھ پلائیے ہو. تو اچھیاں دی صحبت اختیار کر، چنگیاں دی سنگت چ بیٹھ، پھر انشاءاللہ تینوں لطف آئے گا. پھر تیرے سامنے کوئی آکھے گا نا کہ رسول کریم لا مکان تے کس طرح گئے، تے تو جوم کے آکھیں گا کوئی فلک اتے رہ یار گیا، کوئی جا سدرا تے ہار گیا. ایک کالیاں زلفاں والا سی جڑا عرش تو بھی لنگ پار گیا. میرے حضور گین ہے، اس طرح گین ہے کہ کائنات دی کوئی عقل احاطہ نہیں کر سکتی. لیکن یقین کامل ہے، ساڈا ایمان اس وقت تک مکمل ہوندا ہی نہیں جدوں تک اسی معراج مصطفیٰ تے کامل ایمان نہ لے آئیے، یقین دے نال نہ بات کر لئیے کہ میرے حضور گئے بھی ہے نا، آئے بھی ہے نا. معاملات زندگی جس مقام تے چھوڑ کے گئے نا، اسے مقام تو آ کے دوبارہ اپنایا ہے، بلکہ اور آسان کر کے سمجھاواں نا. تے دیکھو یار، اے سارے نبیاں چو جڑے پہلے نبی نے، اس نبی دا کی نام ہے بھلا؟ جناب آدم. اے شک چ جڑے مبتلا بول دیو نا، مینوں پریشانی ہوندی ہے کہ شاید میں غلط بات کر رہے ہیں. تھوڑا تھوڑا بیدار ہو کے سنیا کرو کہ پہلے نبی دا کی نام ہے؟ حضرت آدم علی نبینا علیہ الصلاۃ والسلام. اچھا اس بات نو یاد رکھنا کہ زمین تے بھیجنے دی اعتبار تے جڑی رب کائنات نے ترتیب لگائی ہے، اس ترتیب جو جس نبی دا پہلا نمبر آندا، اس نبی دا نام جناب آدم ہے. اگر تخلیق کے اعتبار تے دیکھا جائے تو پھر کوئی یہ نہیں کہہ سکتا کہ جناب آدم نو سب تو پہلا تخلیق کیتا گیا. نہیں، رسول کریم سید عالم نور مجسم نے ایک دن جبریل امین نو سوال کیتا کہ جبریل تیری عمر کتنی ہے؟ یہ اس بندے نو سوال ہو رہی ہے جڑا نوریاں دا تاجدار ہے. حضرت آدم تو لے کے رسول کریم دی ذات طیب تک ہر نبی کو لو پیغام ربی لے کے آندا رہا. ایک دفعہ جبریل پر ماردا تے سدرا دیاں بلندیاں نو جا چھوندا. اتنا نایاب تے نوریاں دا تاجدار تے بیت المعمور دا امام تے خطیب، اس جبریل نو رسول کریم نے سوال کیتا جبریل تیری عمر کتنی ہے؟ حضرت جبریل نے نظرہ جھکائیاں کہ یا رسول اللہ میں نہیں جاندا، البتہ میں نا عرش عظیم دے افق دے اوپر ایک ستارہ چمکتا ویکھنا، تے میں اس ستارے نو نا ہر 70,000 سال تو بعد ایک دفعہ چمکتا دیکھنا. تے میں جبریل نا اج دن تک اس نو 72,000 مرتبہ دیکھ چکیاں. رسول کریم سید عالم نور مجسم مسکرا پہ فرمایا جبریل اگر وہ ستارہ تیرے سامنے آ جائے تو تو پہچان لوے گا؟ یا رسول اللہ کچھ کہہ نہیں سکتا. رسول کریم مسکرائے فرمایا انا ذالک الکوکب، اے جبریل دھیان دے نال دیکھو ستارہ محمد میں ہی ہاں جڑا عرش لا مکان دے افق دے اوپر تو چمکتا ویکھیا، وہ ستارہ محمد میں ہی ہاں. رسول کریم سید عالم نور مجسم دی حدیث طیب ہے، جامع ترمذی دے لفظ نے. تے اگر تسی صحائح ستہ دی ترتیب لگاؤ نا، تے پہلی کتاب ہے بخاری، تے دوسری ہے مسلم، تے تیسرے نمبر تے ترمذی آ جاندی ہے. جامع ترمذی دے لفظ نے کہ رسول کریم سید عالم نور مجسم فرماندے نا جب آدم کی مٹی گوندی جا رہی تھی میں اس منظر کو دیکھتا تھا، میں جانتا تھا حضور نے سارا معاملہ ویکھیا دا. گویا سمجھ آ رہی ہے کہ تخلیق دے اعتبار تے رسول کریم قبل از تخلیق نے. جناب آدم دی تخلیق آقا کریم دی ذات طیب تو بعد دی تخلیق ہے. ہاں
اگر تسی نزول دے اعتبار تے دیکھو تے حضرت آدم دا ظہور کائنات دے افق تے پہلا ہویا تے رسول کریم دا بعد وچ ہویا. کوئی بندہ اے نہیں کہہ سکدا کہ سب تو پہلا جس بندے نو تخلیق کیتا گیا او دا نام آدم ہے. نہیں، یہ غلط بات ہے. تو علماء بھی اس بات نو متفق طور تے لے کے چل دے نا کہ جدو زمین تے بھی اتاریا گیا تے ہے نہیں کہ جناب آدم نو سب تو پہلا اتار دیتا گیا. نہیں، ایک گروہ سی، ایک سپیشیز سی، اس سارے دے سارے گروہ نو اتاریا گیا. وہ جدو گروہ روئے زمین تے اتریا تے پھر اس گروہ دی اندروں کسے دی نسل نو اگے نہیں چلایا. ویسے ہی جتنے لوگ اترے سی سارے دے سارے جامع موت پی پی کے دنیا تو چل دے رہے. ہاں، اگر کسی دی نسل اگے چلی ہے تو صرف جناب آدم علیہ نبینا علیہ الصلوۃ والسلام دی چلی ہے. اس وجہ دے نال اسی ساری روئے زمین دے لوگ دعویٰ کرنے ہیں کہ ساڈے ابے دا نام جناب آدم ہے. اس وجہ دے نال یہ سارے دے سارے کنسیپٹ اپنے تھوڑے تھوڑے عقائد دے معاملے چ درست کر کے جایا کرو کہ رسول کریم سید عالم نور مجسم علیہ الصلوۃ والسلام دیاں شانہ اتنیاں زیادہ نے کہ شاید وقت مک سکتا ہے، زباناں ٹوٹ سکدیاں نے، لیکن حضور دی عصمت دے ترانے نہیں مک سکتے. اعلیٰ حضرت فاضل بریلوی علیہ رحمت ایک شعر فرماندے زندگیاں ختم ہوئیں قلم ٹوٹ گئے. یہ اتنا مزیدار شعر ہے نا کہ میں نا محبتاً اس شعر نو گنگناندہ رہنا ہے. زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے پر تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا. یا رسول اللہ لکھ رہا سی تواڈی شان، لیکن زندگی مک گئی، قلم ٹوٹ گئے تے میں ہوں جدو ویکھیا ہے تے کلا میرا ہی نہیں ٹوٹیا، کئیاں دے قلم ٹوٹے نے. آزم ایتھے کلا توئیوں ہی نہیں، ایتھے ہوئے نہ قتل ہزاراں. آقا کریم علیہ الصلوۃ والسلام دی شان طیب لکھتے آپ فرماندے نا میرا ہی قلم نہیں ٹوٹیا بلکہ کئیاں دے قلم ٹوٹ گئے. زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے پر تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا. رسول کریم سید عالم نور مجسم مسجد نبوی شریف کے اندر جلوہ گرنا ہے. ایک بی بی آ گئی، بدر دا میدان اج تازہ ساج کے نا تے معاملات دوبارہ اعتدال چ آ چکے دے، یعنی چند دن گزر چکے دے نا جنگ بدر ہوئے دے. حضور بیٹھے دے نا مسجد نبوی دے ممبر دے اوپر. بی بی آ گئی، یا رسول اللہ میرا بیٹا بھی تواڈے نال بدر دے میدان چ گیا سی. حضور نے فرمایا میں جاننا. آکھے یا رسول اللہ وہ شہید ہو گیا سی. حضور نے فرمایا میں اس بات تو بھی آگاہی رکھنا. یا رسول اللہ میں پوچھن یہ آئیاں کہ کیا میرا بیٹا جنت چ ہے کہ جہنم چ ہے؟ تسی اس بات تو پردہ ہٹا دیو. اگر تے مینوں پتہ چلیا کہ میرا بیٹا جہنم چ ہے تو پھر میں روواں گی، آہو زاری کراں گی. اگر مینوں پتہ چلیا کہ میرا بیٹا جنت چ جا چکے دا تو پھر میں اپنے رب دا شکر ادا کراں گی. حضور نے یہ بات نہیں کیتی کہ بی بی یہ جنت جہنم دے معاملات صبح قیامت چ طے ہون گے، بلکہ یہ اس نبی کو لو آ گئی ہے جڑا نبی قاسم نبی ہے، بانٹن والا نبی ہے. واللہ یوتی وانا قاسم، اس نبی دی چوکھٹ تے آ گئی ہے. حضور نے یہ نہیں کیا کہ میں تے جاندا کچھ نہیں، تواڈے طرح بشر ہاں، نبی نو دیوار دے پیچھے دا علم نہیں، نبی مکھی دا پر نہیں بنا سکتا. میں کہ گندا عقیدہ کسے ہور دا. وہ صحابیہ خاتون سی، دا تے عقیدہ ہی بڑا سچا سی، انہوں پتا سی کہ نبی جاندا ہے. آ کے سوال کیتا تے رسول کریم نے اس طرح کر کے نظر اٹھائی تے اٹھا کے حضور نے فرمایا کہ بی بی دھیان دے نال سن، رب کریم نے 8 جنتاں بنائی دیاں نا، 8 جنتاں تے انہاں 8 دے وچوں جڑی سب تو افضل جنت ہے نا جہدے چ رب دے سارے نبی ہون گے، تیرا بیٹا اس جنت دے وچ ٹہلدا پیا ہے. حضور مسجد دے ممبر تے بیٹھے دے نا، ظاہری طور تے کچی مسجد ہے، پھٹی دیاں کھجور دیاں چٹائیاں نے. اعظم چشتی علیہ رحمت جھوم اٹھیا فرماندے ایسا کوئی محبوب کہیں ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے. عرش نشیں اسیر دشمن کی چاہ میں بھی، وہ ظالموں کی نگاہ میں بھی، صادق ہے امین ہے معتبر ہے، میرا پیغمبر عظیم تر ہے. میرے حضور دے غلاموں، یہ ساڈا عقیدہ ہے کہ رسول کریم سید عالم نور مجسم جتنا چاون جس طرح دا چاون اپنے غلاماں نو نواز سکدے نہ، حضور دے نوازنے چ کسے نو شک ہو سکدا نہیں. میرے حضور دے غلاموں اس بات تے کلی ڈال لو کہ ساڈا عقیدہ اوہ ہی ہے جڑا پنجابی دے شاعر نے بیان کر دیتا کہ ڈٹھے ورق قرآن دے پھول سارے، تیری شان جیا نہ کوئی ہور ڈٹھا، تیری شان دا کرے مقابلہ جیڑا انہوں عاشقاں اصلی چور ڈٹھا. کوئی نور آکھے کوئی بشر آکھے، پیندہ دن راتی ایہو شور ڈٹھا. اللہ والیاں گل مکا دیتی تساں ہور ڈٹھا ساں
ਹੋਰ ਡਿੱਠਾ। ਇਹ ਮੁਹੱਬਤ ਦੀ ਬੋਲੀ ਹੈ, ਇਹ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਸਮਝ 'ਚ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ। ਆਕਾ ਕਰیم علیہ الصلاۃ والسلام نا مسجد نبوی شریف کے اندر کھڑے نا، حضور مصلی امامت تے کھڑے نا، اللہ اکبر حضور نماز پڑھا رہے نا۔ یہ صحیح مسلم دے لفظ نے، صحائح ستہ دی ترتیب دے اعتبار تے دیکھا جائے تے جڑی کتاب دوسرے نمبر تے آ رہی ہے اس دی عبارت پڑھ رہے ہیں۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام نا نماز پڑھا رہے نا، حضور نے فرمایا اللہ اکبر، حضور رکوع اندر گئے، صحابہ بھی تقلید کرتے ہوئے رکوع اندر، حضور نے فرمایا سمی اللہ لمن حمیدہ، تے حضور دی نا نظر طیب اٹھی تے آسمان دیاں بلندیاں تے جا رکی۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام نے نا نماز تے وہ حرکات و سکنات تو ہٹ کے ایک حرکت کی تھی۔ صحابہ فرماندے حضور نے نا ایک قدم اٹھایا، آگے بڑھایا، ہاتھ اس طرح کر کے اٹھایا، پھر حضور نے ہاتھ پیچھے کیتا، سرکار نے پھر قدم پیچھے کیتا تے پھر اگے نو نماز نو چلا دیتا۔ سلام پھری، صحابہ سوال کر دیتا کہ یا رسول اللہ کیا طریقہ نماز بدل گیا یا درمیانے نماز سے کچھ معاملہ ایسا پیش آ گیا کہ اسی تجسس تے نال بر گئے ہیں۔ آقا کریم علیہ الصلاۃ والسلام مسکرائے، فرمائے صحابہ جدوں میں کیا نا سمی اللہ لمن حمیدہ، میری نظر اٹھی لا مکان دیاں بلندیاں تے چلا گئی تو سیدھی جنت دے اندر جا کے ٹھہر گئی۔ میں کیا اعظم چشتی نے غلط نہیں کیا کہ ایسا کوئی محبوب کہیں ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے۔ حضور فرماندے نا لا مکان دیاں بلندیاں تے جا کے میری نظر جنت دا مشاہدہ کرنا شروع ہو گئی۔ صحابہ میں دیکھا ایک انگوراں دی ویل ہے، ایک خوشہ لٹکتا پیا، گچھا لٹکتا، اتنا سونا لگیا کہ میں آگے قدم بڑھایا، ہاتھ اٹھایا تے گوشے نو پکڑ لیا تے جی چاہیا کہ توڑ کے تواڈے حوالے کر دا۔ پھر خیال آیا کہ جنت تے رب کریم دے رازاں چوں ایک راز دا نام ہے، لہٰذا اس راز نو نہیں کھولنا چاہیدا۔ میں ہاتھ پیچھے کیتا، قدم پیچھے کیتا، نماز نو اگے چلا دیتا۔ ہن صحابہ سارے دے سارے خاموش نے، سکتے دی کیفیت ہے، کسی نے کوئی جواب نہیں دیتا۔ رسول کریم سید عالم نور مجسم نے فرمایا صحابہ اگر وہ والا گچھا توڑ کے نا تے میں نا تواڈے حوالے کر دیندا تے تسی اس گوشے نو قیامت تک کھاندے رہندے تو اس نے مکنا نہیں سی۔ پھر رسول کریم سید عالم نور مجسم نے ایک لمبا سانس لیا، فرمایا ابو ہریرہ ایک اور مسئلے دی بات دساں؟ جی یا رسول اللہ دسو۔ حضور نے فرمایا کہ جس بندے نے ایک دانہ چکھ لینا سی نا صبح قیامت تک اس نو بھوک دوبارہ محسوس ہی نہیں سی ہوتی۔ ہاں انگور نہیں سی، جنتی انگور سی۔ میں کیا یار ساڈا نبی او نبی ہے، ظاہری طور تے منصب امامت تے مسجد نبوی دے مصلے تے کھڑے ہون تے حضور ہاتھ مبارک اٹھاون تے لا مکان دیاں بلندیاں کم ہو جاون تے جنتی انگور حضور دے ہاتھ اندر آ جاون تے حضور چاون تے توڑ لون، چاون تے چھوڑ دون۔ اس وجہ دے نال نہیں توڑیا کہ رب کریم دے رازاں چ ایک راز دا نام جنت ہے، کتے راز پہلا ہی نہ کھل جائے تے حضور نے دوبارہ اسے حالت دے اندر اپنی نماز نو اگے نو بڑھا دیتا جس مقام تو حضور حرکت چ آئے نے۔ تے میں کہ یار صحابہ دا عقیدہ کہ حضور تو سچا کائنات چ کوئی نہیں، حضور تو طاقتور بھی کائنات چ کوئی نہیں، وہ انتہائی نکما تے گھٹیا امتی ہے جڑا کلمہ نبی دا پڑھے تے آکے نبی تے کر کچھ نہیں سکدا، نبی تے دے کچھ نہیں سکدا، نبی تے ساڈے طرح بشر ہے۔ میں کہا ایوکم مثلی، تو حضور دی مثل ہو سکنا ہے؟ رسول کریم تے مسجد دے مصلے تے کھڑے ہو کے لا مکان دیاں بلندیاں چ جنت دے اندر اس بیل دے نال لٹکتے انگور دے گوشے نو توڑنے دی کوشش کرن تے حضور توڑ لیون، لیکن سرکار نے توڑیا تا نہیں۔ وہ وجہ میں بیان کر دیتی۔ میرے حضور دے غلاموں، اعظم چشتی مرحوم علیہ رحمت فرماندے نے کہ لوگ پریشان ہوندے نے کہ سونا کس طرح گیا تے کس طرح آیا۔ فرمایا یار جڑا نبی زمین تے کھلو کے جنت دے اندر اپنا ہاتھ کر سکدا ہے، کیا او دے واسطے لا مکان تے جانا کوئی مشکل سی؟ کوئی مشکل سی؟ تے رب نے ویسے ہی اسباب مہیا کر دیتی نا، لے محبوبہ تو براق تے آ جا، لے محبوبہ تو رف تے آ جا، لے محبوبہ تو جبریل دے پراں تے بیٹھ کے آ جا۔ یہ سارے رب نے اسباب دیتے نے تاکہ محبوب دی شان مزید اجاگر ہو سکے، لیکن اس تو ہرگز مراد یہ نہیں کہ رسول کریم سہاریاں تو بغیر جا کوئی نہیں سکتے۔ حضور تے ویسے ہی غیر ارادہ تن نظر اٹھان تے جنت دا انگور جڑا ہے آپ تے ہاتھ دے نال مس ہونا شروع ہو جائے، اس تو بڑا کمال کی ہو سکتا ہے؟ میرے حضور دے غلاموں، رسول کائنات سید عالم نور مجسم گئے بھی ہے نا، آئے بھی ہے نا۔ موٹی موٹی ذرا بات نو سمجھنا کہ حضور جدوں
اٹھے نہ تے کس مقام تے نہ ام ہانی دے ہاں سو رہے نہ. ام ہانی کون ہے؟ جناب علی دی بہن ہے، ابو طالب دی بیٹی ہے. تے رسول کریم دی رشتے دے اندر پھر چچا زاد بہن لگی. حضور اودے صحن اندر آرام کر رہے ہیں. آقا کریم علیہ الصلوۃ والسلام نو نوریاں دے تاجدار جبریل امین نے آ کے قدمین شریفین دے نیچے یافور والے ہونٹا دے نال بوسا دے کے ٹھنڈک محسوس کروائی. حضور نے اکھاں کھولیاں، سرکار نے چہرے تو کپڑا ہٹایا. جبریل کدھر آیا؟ یا رسول اللہ رب تواڈی ملاقات دا مشتاق ہے. فرمایا شوق رکھدا ہے. رسول کریم اٹھے، جبریل امین حضور نو لے کے حرمین شریفین طیبین طاہرین دے صحن پاک چ آئے. رسول کریم اس مقام تے آئے تے سرکار نے آ کے نا 2 نفل ادا کیتے. ہجے حکم نماز کوئی نہیں آیا لیکن نبی نماز پڑھ رہا ہے. پھر میں کہنا امتی نو بھی پڑھنی چاہیے ہے نا. نبی تے آغاز سفر تے نماز پڑھ رہا ہے، امتی بہانے بنا رہا ہے کہ میری نا مغرب تک تے جاب ہے تے عشاء ٹائم تھکاوٹ ہو جاندی ہے، فجر ویسے میں پڑھ لینا ہے. اے امتی دے بہانے نا. تے نبی وہ ہے کہ اتنا لمبا سفر لگا ہے کرن تے آغاز نفلی نماز تو ہو رہا. حضور دی خدمت چ براق پیش کیتا گیا. رسول کریم براق تے سوار ہوئے. پھر براق اتنی تیزی دے نال چلیا کہ وہ مسجد اقصی چ جا کے رکیا. اتنی تیز رفتار سی براق دی کہ جتھے اس دی نظر جاندی سی قدم اٹھاندا سی تو اس مقام تے ٹکا دیندا سی. اچھا اس مسئلے نو سمجھ لینا کہ انسان دا سارا وجود جڑا نا خاکی ہے، سارے دا سارا مٹی دا بنے دا. اس دے اندر صرف 2 نقطے نا، وہ بھی آنکھاں دے اندر جڑے نورانی نے. تے انسان دے دیکھنے دی طاقت اتنی ہے کہ نظر اٹھاوے تے آسمان تک دیکھ لیندا. اتنی زیادہ قوت ہے انہاں نقطیاں دے اندر. تے جڑا براق سی نا وہ سراپا نور سی، مکمل نور سی. سر دے بالا تو لے کے پیراں دے ناخناں تک مکمل نور سی. تے پھر سوچو تے صحیح نا جدو او دیکھدا ہوے گا تے او دی نظر کتھوں تک جاندی ہوے گی. اسی تے ایک نقطے دے سہارے دیکھیے تے اتنی لمبی ساڈی دیکھنی ہو جائے تے جدو براق دیکھتا ہوے گا تے پھر وہ اس تیزی دے نال چلیا. حضور اس دی پشت دے اوپر سوار نے. اے جہاز دی کانڈ تے کوئی بندہ بیٹھ کے سفر نہیں کر سکتا کیونکہ ہوا اس تے جسم دے نال اتنی تیزی نال ٹکرائے گی کہ فرکشن اس لیول تے چلی جائے گی کہ اس تے جسم دے پرخچے اڑ جان گے، ریزہ ہو جائے گا، آگ لگ جائے گی اس میں. اتنی زیادہ رگڑ پیدا ہوے گی. تو میں کیا کہ رسول کریم براق دی کانڈ اوپر سوارنا ہے تے اتنی سرعت دے نال تیزی دے نال جا رہا کہ جس مقام تے دی پہلی نظر ہے اس مقام تے اس دا پہلا قدم جا رہا. پھر دوسرا قدم جدو اٹھاندا ہے تے جس مقام تے اس دی نظر وہ بھی طے کردا ہے، جتنا سفر پیچھے کیتا ہے بھی وچ ایڈ کردا. اتنا بڑا قدم اس نے اٹھایا تے رب فرما رہا کہ میرا محبوب سیر کردا آ رہا ہے. سیر کر اے نہیں کیا کہ سفر کردا آ رہا. میں کہنا جڑا سفر ہوندا نا تے سیر ہوندا، انہاں چ فرق ہوندا. سفر وہ ہوندا کہ بندہ حال تے مجبوری چ بڑی تیزی نال کردا کہ یار یہ کرنا ہی کرنا ہے. بندہ ریس دے کے رکھدا ہے تے باغم باغ جاندا ہے، دائیں بائیں دی خبر تو بے نیاز ہو جاندا، ہدف دی طرف پڑھدا چلا جاندا ہے. لیکن جڑی سیر ہوندی ہے نا یہ دائیں بائیں دیکھتا ہے. اگر کوئی اچھا نظارہ مل جائے تو پھر اتنے رکدا بھی ہے، پھر اس نظارے دا لطف بھی لیندا ہے. تے رسول کریم سید عالم نور مجسم دے براق دی رفتار اتنی تیز ہے تے رب کہہ رہا میرا محبوب سیر کردا آ رہا ہے. علامہ محمود علوسی فرماندے جی دی سیر کسے دی سمجھ چ نہیں آ رہی دا سفر کس طرح کوئی سمجھے گا. یہ سیر ہے محبوب دی کہ محبوب جا رہا ہے. آقا کریم علیہ الصلوۃ والسلام فرماندے رستے چ ایک سرخ ٹیلا آیا، اس ٹیلے چ جناب موسیٰ علی نبی علیہ الصلوۃ والسلام دی قبر پاک سی. حضرت موسیٰ اپنی قبر چ کھڑے ہو کے نہ تے رب دی نماز ادا کر رہے سن. رسول کریم سید عالم نور مجسم فرماندے نا میں ساریاں چیزاں نو ویکھیا. میں کیا کہ جے براق تے چلنے دا اندازہ کوئی نہیں نہ لگا سکتا تے حضور دے ویکھنے دا اندازہ بھی کوئی نہیں لگا سکتا. براق اپنی رفتار تے جا رہی ہے لیکن نبی اپنی رفتار چ دیکھ رہا کہ رستے دے معاملات کس طرح طے ہو رہے ہیں. پھر حضور مسجد اقصی چ آئے نا، سارے نبیوں نے استقبال کیتا ہے، حضور نے امامت کروائی ہے. پھر حضور ایتھوں آسمان دی طرف پڑھے نا، پھر حضور دی خدمت طیب شریفین قدمین طیبین طاہرین دے نیچے جبریل نے اپنے پر بچھائے نا.
نوریاں دے تاجدار دے پرا تے بیٹھ کے رسول کریم سدرۃ المنتہا دی طرف پڑے نا. جدو سدرۃ المنتہا آیا جبریل نے بریک لگا کے فرمایا کہ اللہ دے حبیب بس میری حد آ گئی، اس تو آگے ایک جنبش برابر بھی نہیں جا سکتا، بال برابر آگے نو بڑھا تے میں جل کے بسم ہو جاواں گا. رب کریم نے اس مقام تے رف گال دیتا. وہ ایک نورانی جولا سی سبز رنگ دا، نورانی تختہ سی، حضور اس تے اوپر بیٹھے نہ، وہ ایک ہلارا لیندا ہے تے اتنا سفر طے کردا ہے، پچھلے جتنے مرحلے ہوندے نا سارے دے سارے اکو لمحے چ طے کر جاندا ہے. پھر دوسرا ہلارا لیندا ہے، جتنا سفر پیچھے طے پھر اتنے طے ہو جاندے. اور رف نے خدا جانے کتنے ہلارے لے تو وہ طے کردہ رہا. پھر ایک وقت آیا کہ رف بھی جا کے بس ہو گیا کہ محبوب بھائی دے تو اگے بہ بھی نہیں جا سکتا. پھر اس مقام تے آقا کریم اٹھ کے کھڑے ہوئے نا. حضور علیہ السلام نے اپنے قدمین شریفین اٹھا کے آگے بڑھایا. جدو حضور نے قدم طیب اٹھایا نا، جتنا سفر پیچھے طے ہویا دا سی وہ سارے دا سارا سفر حضور دے ایک قدم نے طے کر لیا. اتنی تیزی دے نال نبی چلیا. میں پریشان ہو گیا. میں کہا واہ مالکہ تیریاں بے نیازیاں، جتھے محبوب چل سکتا سی اتھے تے براق بھیج کے بٹھا دیتا، تے جتھے چلنے دا کوئی گمان نہیں کر سکتا اس مقام تے کہہ رہے ہیں محبوبہ چلدا آ جا. رب فرما رہے ہوئی تے وکھانا چاہنا کوئی یہ نہ سمجھے کہ ساڑھے جیسا نبی ہے، ساڑھے جیسا نبی ہے. جتھے چل کوئی نہیں سکتا میرا محبوب اتھے بھی چل کے دکھا رہا ہے. آقا کریم علیہ السلام نے فرمایا ابو بکر مجھ محمد کی حقیقت کو میرے رب کے سوا کوئی نہیں سمجھ سکتا. رسول کریم دی حقیقت دے اوپر لوگ کلمہ اٹھان دینا کہندے جی وہ بشری نے کہ نوری نے. میں کہنا تو کون ہونا ہے فیصلے کرنے والا. علامہ ابر وارسی علیہ رحمت دا ایک شعر انج سمجھ لو کہ کوزے چ معراج بند کر دیتی، کیونکہ جمعے چ اتنی گنجائش نہیں ہوندی تے اس شعر نو سننا تے لطف آ جائے گا. آپ فرماندے سی معراج اک راز محبتاں دا، گیا طالب تے کول مطلوب دے سی، تے جبرائیل سی صد لے جان والا، کچھ آندے نہ بند دروازے سی، گیا کیویں سی عرش تے جان والا. تے اگے جا کے مکتا بیان کر دے فرماتا کچھ آندے نہ بند دروازے سی، گیا کیویں سی عرش تے جان والا، ابر دخل کی یا تھے عقل دائے جانے جان والا یا لے جان والا. رب جانے او دا حبیب جانے، رب لے کے جا رہا ہے، محبوب جا رہا ہے، تینوں مینوں کی لوڑ ہے. رسول کائنات فرماندے نا پھر میں رب کریم دی جنت تا مشاہدہ کیتا، پھر میں جہنم نو دیکھیا، پھر میرے رب نے مینوں اپنا اتنا قرب عطا کیتا، اتنا قرب عطا کیتا. صحابہ پوچھیا کہ اے اللہ دے حبیب کیا رب کائنات نے اپنا دیدار بخشیا؟ رسول کائنات مسکرا پہ مسند احمد، امام احمد بن حنبل دی بہت موٹی کتاب ہے، 14 جلداں تے مبنی ہے، اس کے اندر حدیث ہے. آقا کریم علیہ السلام فرماتے رأیت ربی فی احسن صورہ، صحابہ گواہ ہو جاؤ میں محمد اپنے رب کو دیکھ کے آیا ہوں اور بڑی سونی شکل میں دیکھ کے آیا ہوں. اچھا اتھے آ کے کچھ لوگ ایک اعتراض کر دینا کہندے جی کس طرح دیکھیا؟ رب دی شکل نو اگر تسی دیکھو گے تو پھر احاطہ ہو جائے گا، تے رب دا احاطہ کر کوئی نہیں سکتا. میں کہا تیری بات بجائے، لیکن رب کائنات دے محبوب پاک علیہ السلام دا فرمان عالی شان موجود ہے کہ صبح قیامت، بلکہ قرآن دی ایک آیت دا ترجمہ ہے بندہ کہ صبح قیامت جب میرے محبوب کے غلام مجھ رب کائنات کے چہرے کو دیکھیں گے تو ان کے چہرے نور کی طرح چمک اٹھیں گے. یعنی میں تسی اگر اپنے رب دا جلوہ میزان دے قریب کھڑے ہو کے تکاں گے تو ساڑے چہرے نورانی ہو جاون گے، چمک اٹھن گے. تو میں کہا کہ جے رب اس دن اپنا چہرہ امتیاں نو وکھا سکدا نا تو لا مکان تے صدقے اپنے محبوب نو بھی وکھا سکدا ہے. جے اس دن تے تینوں اعتراض کوئی نہیں تے اس دن تے اعتراض کیوں ہے؟ صاحب یہ تو سمجھ آ رہی ہے کہ تیرے اندر کوئی گند ہے رسول کریم دی عظمت طیبین طاہرین دے بارے چے. میرے حضور دے غلاموں اپنی سوچاں نو طہارت دا غسل کرواؤ، اپنی نیتاں نو طہارت دا غسل کرواؤ، آقا کریم دی عظمتاں دے ترانے الاپو، حضور دیاں بلندیاں دے ذکر کرو، قرآن پاک تے نال ایک محبت والا شغف بناؤ تے ہر اٹھتے قدم تو یہ ظاہر کر کے بتلاؤ کہ میری زندگی کا مقصد تیرے دین کی سرفرازی، میں اسی لیے مسلمان، میں اسی لیے نمازی. اللہ رب العزت محبوب کریم دی معراج دا صدقہ ساڑے ملک پاکستان دی خیر فرمائے تے مینوں تانوں اپنے علمی عملی میدان چے خوب عزتاں تے ترقیاں عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ. سنتا ادا کر.